ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ گل کرن دا مقصد ایہہ وے، جیویں جیویں دی کسے دی ہاسی کاسی ہووے نا، اونج دا ہوندا کم۔ زمیندار جیہڑا بندہ نا، ایہہ عموماً ہی باہر پیلیاں چ پھردا اے تے واہنے پانی لائے ہوئے، اٹاں بڑیاں وڈیاں وڈیاں، تے اوہ اگے نکے تے پانی لایا تے اوس کیارے چ ہی لما پے گیا۔ نیندر آئی تاں آکھن لگا، آپے جدوں پانی آوے گا اٹھ کے فیر دوجے کیارے لا لاں۔ تے بادشاہ دے وزیر اپنے سیر کرن رہے تے پھر رہے تے ویکھیا تے آکھیا، واہ اوئے، ایڈیاں اٹاں تے اوہ لما پیا۔ تے بادشاہ آکھن لگا، اسیں ایڈیاں گدیلیاں صوفیاں تے لیٹنے آں یار، ایہہ وی تے انسان ہی ہن۔ اوہناں نے نا اوہنوں نال لے گئے اپنی کچہریاں چ، آکھن لگے، یار توں ایتھے رہیا کر۔ اوہ جٹ بندہ بڑا خوش۔ اوتھے صوفیاں تے پوے، چنگے کھانے۔ کوئی مہینہ 15 دن رہیا۔ تے اک دن اوہناں نے، وزیر نے تے بادشاہ نے صلاح کیتی بھئی اج ویکھیے نا ایہنوں۔ اوہناں ایویں اک چھولیاں دا دانا یا روڑا جیہا نا اوہدی دری تھلے دھر چھڑیا۔ تے لما پیا نا تے بڑے راتی پاسے ماردا رہیا۔ تے دن چڑھیا تے آکھن لگا، بادشاہ سلامت، مینوں تے ساری رات میں ویکھیا تے روڑ جیہا سی، مینوں ایہنے نیندر نہیں پین دتی۔ بڑے پاسے مارے۔ چبھدا رہیا۔ تے بادشاہ آکھن لگا، یار جتھوں ہاں تینوں لیاندا سی نا روڑیاں توں، تے اج تینوں ایہہ ماڑا جیہا روڑا۔ آکھن لگا، اودوں بڑا سکون سی اوتھے جتھوں توں ہاں چکیا سی۔ سارے روڑے ہن تے میرا اوتھے بڑی مینوں گھٹ کے نیندر، پر مینوں آہ جیہڑے نیں نا صوفیاں دے اج جیہڑا روڑ ایہناں نے مینوں نیندر نہیں پین دتی۔ گل کرن دا مقصد ایہہ وی اوہ جتھے آیا سی نا، اوہ اوتھے اوہنوں سکون سی۔ اوہ آلسی ہو گیا نا۔ آلسی ہو گیا۔ سوں سوں کے۔ سوں سوں۔ بندے دی طبیعت بدل گئی۔ تے ایہہ کوئی وی بندہ نا، اوہ اسیں آہ مولیاں لانے آں تے دنے پٹدے رہنے آں، رات دے 12 وجے لدنے آں۔ تے اک بندہ سی، اوہ باہر گیا تے اوہ آیا تے اسیں پل تے 10، 12 بندے بیٹھے ٹرالی دے اتے ہاں رات نوں، سارا دن پانی چ۔ تے 12 وجے تے ٹرالی دے اتے پالا تے اوہ آیا تاں آہندا، تسیں سارا دن پانی چ رہندے ہو؟ تے ہاں آکھیا، جیہڑے بندے پچھے نیں اوہ سوں گئے نیں، اوہناں نوں سوچدے نیں کیہڑے ویلے دن چڑھے پٹیے، تے ہاں وچ کیوں آنا۔ تے بھائی خادم حسین، تہانوں پالا نہیں لگدا؟ رات دنے وی تسیں پانی چ، ہن ایڈی سردی جا رہے ہو۔ اوہ باہر رہ کے آیا سی تے کہن لگا، یار توں ہن 5، 4 سال رہ آیا تے پتہ ہی میرے تے لائیاں تے توں وی تے ساڈے نال ہی پٹدا ایں۔